پتر دیتا ہے تے کاندا خامے کیوں روندی پئی ہے؟ سیدہ آمنہ فرماندیاں نے بی بیو مینوں اللہ نے ایڈا سونا لال دیتا ہے میری اکھ نے جدا کدی نہیں ویکھیا پر رون تے آندا پیا نا مینوں کہ میرے پتر دا باپ ہے ہی کوئی نہیں میرا پتر دنیا تے آیا ہے تے میرے پتر دا باپ پہلے وفات پا گیا ہے جان دیو نا اللہ دیو بندیو اوے جنہ بچیاں دے باپ ٹر جان رشتہ دار بھی رشتہ داریاں توڑ جایا کردے نے جدا باپ سر تے نہ ہوئے سکے چاچے تائے بھی حال نہیں پوچھیا کر دے باپ چلا جائے نا تے محلے اندر انہاں بچیاں نو لوگ منوس کہن لگ جاندے نے پھر اس معاشرے دے اندر جڑا جہالت وچ ڈوبیا ہویا معاشرہ سی اس معاشرے اندر میرے نبی یتیم پیدا ہوئے نے جڑا معاشرہ گمراہی دے گڑھے چ ڈگیا پیا ہویا سی او تے جان دے ہی منوس سن ایسے یتیم بچیاں نو چنگے ہی نہیں سی جان دے اللہ اکبر میرے نبی آئے نے دنیا تے باپ دنیا تے آئے کوئی نہیں اوے تینوں کی پتہ جے سر تے بندے دا باپ نہ ہوئے تے بندے نو کنی مشکل ہوندی ہے پوچھ اپنی مجلس دے وچوں اس بندے نو جنہیں یتیمی کٹی ہوئی ہے پوچھ اس بچے نو سوال کرنا اللہ اکبر جی دے سر تے باپ دا سایہ موجود نہیں او تینوں دسے گا میرے باپ دی میرے واسطے قدر و قیمت کی ہے او تینوں دسے گا میرے باپ دا مقام و مرتبہ کی ہے او دسے گا باپ دے بغیر ہوندی زندگی کیویں بھی گزردی ہے میں کئی بار ویکھیا ہے ہوٹلاں تے چھوٹے چھوٹے بچیاں نو کام کردیاں ہویا او جڑا مالک ہوٹل دا کدی گالیاں دے رہا ہے کدی تھپڑ مار رہا ہے پتر تو چلا ہی کیوں نہیں جاندا چھڈ کے کیوں نہیں چلا جاندا تے اگوں جواب آندا ہے مولانا میرا ابو جو میرے سر تے کوئی نہیں مینوں مزدوری تے کرنی پینی ہے چھوٹیاں چھوٹیاں میریاں پیڑاں گھر اندر نے میری ماں بڈھی ہو گئی ہے تے ماں نو میں کیڑے پاسے بھیج دیواں مینوں مزدوری تے کرنی پینی آپے گالاں کڈ کے چپ کر جائے گا تھپڑ مار لے ہن مینوں گزارا میرا ابو موجود ہوندا کون مینوں تھپڑ مارن دیندا میرا باپ موجود ہوندا تے مینوں کیوں ایتھے تکے کھان دیندا جدوں باپ سر تے نہ رہے تے پھر بندے تے بڑیاں دمشان دیاں نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دنیا تے تشریف لے آئے نے تے سر تے باپ دا سایہ کوئی نہیں ہے تے مشرکین مکہ جہالت دے مارے ہوئے حضرات محترم اے دکھ نہیں تے اور کی مصیبتاں دے آغاز تے ایتھوں پہ ہوندے نے اجے نبی پاک علیہ السلام دنیا تے آئے نے تے باپ سر تے آئے کوئی نہیں پر اللہ دی قسم چوک کے پیانا رب والا دیو باسیو میرے نبی نے اپنی پوری زندگی دے اندر کدی ایک مرتبہ بھی نہ شکری دا جملہ نہیں بولیا اے نہیں آکھیا اللہ میں تے جے دنیا تے نہیں سی آیا تے میرا باپ تو پہلے ہی میرے کول کھولیا ہے اجے بھی میرے کول قربانیاں پیا منگنا ہے اوے نا اللہ دیا بندے میرے نبی اللہ دی رضا تے راضی رہے بلکہ میرے نبی نے جو یتیمی کڈی سی میرے نبی یتیماں نال پیار کریا کردے سن میرے نبی یتیماں نال محبت کریا کردے سن اور آپ فرمایا کردے سن میرے صحابہ یتیم بچیاں دا خیال کریا کرو یتیماں دے سر تے دستے شفقت رکھیا کرو تسی نہیں جان دے یتیم بچے دی کیفیت کی ہوندی ہے میں چنگی طرح جاننا وا میں یتیمی کڈی ہوئی ہے مینوں پتہ ہے جدوں بچہ یتیم ہوئے نا سر تے باپ دا سایہ نہ ہوئے تے کی حالات ہوندے نے اللہ اکبر کدی تم ہی ذہن دڑایا کر کدی تم ہی اس گل دی فکر کریا کر تیرے محلے اندر بھی کئی یتیم ہون گے کئی دکھاں دے مارے مصیبتاں دے مارے ہون گے کدی تم ہی انہاں دے سر تے شفقت دا ہاتھ رکھ لیا کر کدی تم انہاں دے سر تے ہاتھ رکھ کے انہاں نوں محبت دا دلاسا دے دیا کر میں تے ویکھیا اے باپ فوت ہو جائے نا تے سکے چاچے بھی جڑے نے او کنارہ کر جاندے نے سکے چاچے بھی دور ہٹ جاندے نے مامے تائے جناب پوچھن واسطے بھی نہیں آندے اللہ اکبر میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ